صرف توحید کا شیطان بھی ہے قائل یوں تو، صرف توحید کا شیطان بھی ہے قائل یوں تو، شرط ایمان ہے محمد کی غلامی یہ نہ بھول۔ اگر اے جملے فرسٹ امپریشن از دا لاسٹ امپریشن، یہ پہلی گل ہوندی ہے نا، پہلی گل اگر او بندے دے دل دے وچ وڑے نا تے آخری گل آٹومیٹکلی وڑ جاتی۔ اے جملے عقیدے دے متعلق نے، اور قبر دے اندر سوال بھی عقیدے دے ہونے نے، قیامت والے دن سوال عملاں دے بارے ہونے نے، قبر دے اندر سوال عقیدے دے بارے۔ اس واسطے عقیدہ بیس تے بنیاد ہے، جویں کوئی بھی عمارت ہے نا وہ بنیاداں دے اوتے کھلوندی، کسے بھی عمارت دی بنیاد کمزور ہے تے عمارت کمزور ہے، اگر بیس بنیاد مضبوط ہے تے عمارت مضبوط ہے۔ تے ساڈا عقیدہ جڑا ہے نا، اگر ساڈا عقیدہ مضبوط ہے تے عمل جڑے نے تھوڑے بھی قبول ہو جانے۔ اگر عقیدہ سیدھا ہے، عقیدہ ستھرا ہے نا، تو پھر تھوڑے عمل بھی قبول نہیں، تے جے عقیدہ کمزور ہے، عقیدہ ہے ہی کوئی نہیں، تو پھر لکھ نفل نمازاں پڑھ پاویں، لکھ لمے سجدے کر پاویں، جے تو آل رسول دا دشمن ہے تیرا ہونا بیڑا ہے۔ فرمایا صرف توحید کا شیطان بھی ہے قائل یوں تو، شرط ایمان ہے محمد کی غلامی یہ نہ بھول، ارے ان سے نسبت نہ ہو کر تو محاسن بھی گناہ، ان سے نسبت نہ ہو کر تو محاسن بھی گناہ، وہ شفاعت پہ ہمائل تو جرائم بھی قبول، وہ شفاعت پہ ہمائل تو جرائم، اور ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو، چمنے دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو، یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، بزم توحید بھی دنیا میں نہ ہو، تم بھی نہ ہو، ارے نبض ہستی تپشا مادہ اسی نام سے ہے، نبض ہستی تپشا مادہ اسی نام سے ہے، خیمہ افلاک کا استادہ اسی نام سے۔ اس واسطے ہم نے ہر دور میں تقدیس رسالت کے لیے وقت کی تیز ہواؤں بغیر، ارے توڑ کر سلسلہ رسم سیاست کا فسوں، فقط ایک نام محمد سے محبت کی۔ ایک باری بابا دے بلند و حضور دی ذات تے تساں درود پڑھنا ہے، اس تو بعد پھر گفتگو شروع کرنی ہے۔ الصلاۃ والسلام علیکہ یا، اپنے آپ کو کمزور نہیں سمجھنا، اپنے آپ کو کم تر نہیں سمجھنا، اپنے آپ کو نیواں نہیں سمجھنا، بلکہ کسے ہندو نے آکھیا ہے، فرمایا کون آندا ہے مسلمان غریب نے، ہندو دی گل پہ کرنا، اس ہندو آکھیا ہے وہ کون آندا مسلمان غریب نے، انہاں کہا تینوں کیویں پتہ غریب تے امیر ہے، انہاں کہا میری نظر وچ غریب وہ ہے جدے کول حسین کوئی ہے، فرمایا غریب وہ ہے جدے کول حسین کوئی نہیں، تے فرمایا کون آندا ہے مسلمان غریب نے، مسلمان تے کائنات تے بادشاہ نے، اے غریب وہ ہوندا ہے جدے کول حسین نہیں، تے جدے کول حسین ہے، جدے دل وچ حسین ہے، جدے گھر وچ حسین ہے، جدے سینے وچ حسین ہے، فرمایا او پاویں کائنات دا غریب بھی کیوں نہ ہوے نا، او دولت دا غریب کیوں نہ ہوے، رب دی نظر وچ او غریب نہیں ہو۔ اس بات اپنے آپ نو تھوڑا بھی نہیں سمجھنا، ہمیشہ حق والے تھوڑے بھی ہوندے تے پھر بھی ڈٹ جاندے۔ ایک باری وہ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں، پڑھ لے درود غفلت نہ کر خدا کی قسم، تیرے سلام کا وہ اب بھی جواب دیتے ہیں۔ کون پڑھو محبت نہ لگے، اے عقیدہ ہے تے اے عقیدہ ہے کہ حدود طائر سدرہ حضور جانتے ہیں، کہاں ہے عرش معلا حضور جانتے ہیں، اور برود حشر شفاعت کریں گے چن چن کر، کیونکہ ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں۔
بروز حشر شفاعت کریں گے وہ، لیکن اگر ہوا یہ عقیدہ حضور جان. پڑھو محبت نال الصلاۃ والسلام علیکہ یا سارے لب ایک والی ہلن میرا دل خوش ہو جائے گا. لب جان. اور اے بھی اس عقیدے نال بھی درود پڑھنا جے قرآن آندا ہے یوم الدین تحدث اخبار. قیامت والے دن جڑی زمین دے اوتے جنے جو عمل کرنا ہے نا اس زمین نے بھی قیامت والے دن گواہی دے. جے اے زمین جتے تسی بھی بیٹھے ہو میں بھی بیٹھا جے اے قیامت والے دن ساڈے حق وچ بول پوے تے سانو اے سودا گھاٹے دا تے. پڑھو محبت نال الصلاۃ والسلام علیکہ یا اور پڑھو ایک بار محبت نال الصلاۃ. ایک بار پھر پڑھ لو صلاۃ والسلام علیکہ یا سیدی. ہم بے حد درود نبی تے جس دا ایڈی پسارا درود پڑھنے آؤ توانو تے مینوں درود آکھنا پوندے لیکن سلطان باہو فرماندے نے اوے حدوں بے حد درود نبی تے جس دا ایڈی پسارا جنہ ملیا نبی سہارا چاند ساؤنڈ سسٹم اللہ تھوڑی اور زیادہ برکت پائے ماشاءاللہ. بہت اچھا ساؤنڈ سسٹم تسی کر رہے ہو. حضرات گرامی ایک بابا سی بابا گفتگو شروع ہو گئی. کسی نے اس بابے نو جڑے بابے ہوندے نے سیدھے سامنے ہوندے نے عقیدے دے بھی پکے ہوندے نے تے محبت دے بھی پکے ہوندے نے. اے گل پکی ٹھکی جے. حضرات جڑا بابا ہوندا ہے نا بابا پرانے بابے جڑے اے عقیدے دے بڑے پکے ہوندے. ایک واری نا ساڈے اپنے محلے دے بابا سی تے سنی سی تے غوث پاک دا پکا مانگا. ایک باری 2 نمبر مولوی آئے اگے راہ چاہ کے اتفاقاً تے انہوں نے سلام کیتا تے بابا جنہوں نے سیدھا سادہ سی بابے کھبے ہاتھ کیتا. انہوں نے کہا بابا انی عمر گزر گئی ہے تو کھبات پیا کرنا ہے تینوں پتہ نہیں سجاد اگے کرنا ہے. انہوں نے کہا بیلیو سجاد میں غوث پاک دے ہاتھ چ دیتا ہے انہوں تو آڈے واسطے بچی آئی. اے بابے جنہوں نے بابے ہوندے سیدھے سامنے پر عقیدے پکے. پاک علی رضی اللہ تعالیٰ عنہ میں آج جی رات نہیں پڑھدا پیا سا تے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے وصیت فرمائی. آپ نے فرمایا کہ علی میرا دل کردا ہے جنہ ہتھاں نال تو کملی والے نو غسل دیتا ہے نا تے کفن پہنایا ہے تے قبر وچ اتارا ہے نا علی میرا دل کردا ہے مینوں بھی انہاں ہتھاں نال غسل. فرمایا ابو بکر صدیق نے جڑی وصیت کیتی سی نا آپ دی وصیت دے مطابق حضرت ابو بکر صدیق نو پاک علی نے غسل بھی دیتا کفن پہنایا قبر وچ بھی اتاریا. تے جدوں علی قبر وچ اتار کے باہر نکلے تے چیخ نکلی. صحابہ پوچھا کہ یا علی خیر ہے گل کی ہے؟ فرمایا جو علی نے ویکھیا تساں نہیں ویکھیا. جو علی نے ویکھیا تساں نے یا علی کی ویکھیا؟ فرمایا رب دی عزت دی قسم جے علی نے ویکھیا ہے ابو بکر دے سرانے نبی کھلوتے نے تے دعا کرتے نے اللہ میری امت دے بڈیاں تے بابیاں دی ابو بکر صدیق دے صدقے بخش.
فرمایا حضور باقیاں واسطے سرکار دنیا چ دعا کردے رہے نے، بابیاں واسطے سرکار نے ابو بکر صدیق دی قبر وچ کھڑو فرمایا مولا ابو بکر صدیق دے صدقے میری امت دے بابیاں دی بخشش. بابے عقیدے دے بڑے پکے ہوندے نے. ایک بابے دے بارے ہوندا فوت ہو گئے نا تے قبر دی مٹی دے وچوں خوشبو آوندا. کوئی زندگی دے اندر کوئی ایڈیاں نمازاں نہیں، کوئی ایڈا تقوی جویں ظاہری طور تے بندے دے وچ نظر آونا ہوندا، انج کوئی تقوی طہارت ایڈا نہیں. لیکن مرن تو بعد لوگاں ویکھیا کہ بابے دی قبر دی مٹی وچوں خوشبو. لوگ حیران ہو گئے یارا کو ولی ہوندا تے من نہیں ہے. کوئی جناب بہت بڑا ولی ہوندا کیونکہ ولیاں دی مٹی وچوں خوشبو ہونا، صالحین دی مٹی چوں خوشبو ہونا اے تے عقل وچ گل ہوندی ہے. لیکن عام جہا بابا ہوئے، عام جہا معاشرے وچ بابا ہوئے جڑا چلدا پھردا لوکاں وچ پاندا اٹھیندا ہوئے، او دی قبر دی مٹی وچوں خوشبو ہونا ایک گل وچ لوگ گئے اس بی بی اس بابے دی بی بی کو لگائے. آکھیا بی بی یہ دس اس بابے نے کی عمل کیا؟ سانو نہیں پتہ لگا اس بابے نے کی عمل کیتے، لیکن اس دی قبر دی مٹی جڑی ہے نا اس مٹی دی خوشبو سانو تیرے کو لے کے آئی ہے کہ اسی پوچھئے تے صحیح اے بابا کیڑے عمل کردا ہے؟ نہ ظاہری طور تے نہ تقوی، نہ طہارت، نہ عبادت، نہ ریاضت، لیکن سانو بی بی دس تے صحیح ہے کیڑا ایسا عمل کردا ہے کہ جدے نال اے دے مرن تو بعد مٹی دے وچ بھی خوشبو. بی بی آندی ہے مینوں بھی نہیں پتہ، مینوں بھی کوئی جڑا ایڈا عمل ہوے جدے نال میں تو نہ کہ بڑا بڑا عمل کوئی نہیں پتہ. انہاں کہ نہیں پھر بھی کوئی نہ کوئی، انہاں کہ ہاں انہیں قرآن کوئی نہیں پڑھیا، انہیں قرآن ہے وہ بلیا ہے ذرا قرآن کوئی نہ پڑھے ہوئے. فرمایا پھر فرمایا کہ یہ پتہ کی کردا سی وضو کر کے نا قرآن سامنے رکھ لیندا. سبحان اللہ اچھی بولیا ہے میرا جملہ بڑا ڈاڈا وہ قرآن نہیں پڑھیا ہوندا سی. تواڈے وچ میرے وچ ائی تو کتنے بندے ہونے جڑے قرآن نہیں پڑھے، جڑے قرآن نہیں پڑھے ہونے، لیکن فرمایا رب دلاں دی نیتاں جا اور کئی قرآن پڑھے ہوئے. میرے کملی والے نے فرمایا ربا قارن یلعنہ القرآن، فرمایا کئی ایسے قرآن پڑھن والے ہوندے نے جنہاں تے خود قرآن لعنت کرتا ہے. فرمایا کیوں؟ جڑے قرآن نو صحیح تلفظ نال نہیں پڑھدے، جڑے قرآن نو صحیح سمجھ کے نہیں پڑھدے، جڑے قرآن دے جناب ونڈ کر کے نہیں پڑھدے، فرمایا قرآن انہاں تے لعنت کردا ہے. جڑے تجوید نال نہیں پڑھدے ایسے قرآن پڑھن والے تے قرآن لعنت کرتے. لیکن بی بی دستے صحیح نا ایک کی بابا سی آکھیا قرآن پڑھے ہویا کوئی نہیں سی. پھر فرمایا وضو کر کے قرآن سامنے رکھ لے، وضو کر کے قرآن سامنے رکھ. فرمایا بی بی پھر آندھی سی ہر ایت تے انگل رکھدا سی، ہر ایت تے آندا سی یا اللہ میں نہیں سمجھدا، مینوں نہیں پتہ کی لفظ لکھے ہویا ہے. یا اللہ مینوں نہیں پتہ اے الف لام میم لکھے ہویا ہے، مینوں نہیں پتہ ہے ذالک الکتاب لکھے ہویا ہے، مینوں نہیں پتہ ہے تبارک الذی بیدہ الملک لکھے ہویا ہے. یا اللہ مینوں نہیں پتہ، پر یا اللہ جو بھی لکھیا ہے حق ہے، یا اللہ جو بھی ہے حق ہی ہے. مینوں پتہ کوئی نہیں لکھے ہویا کی ہے، پر مولا میں دلوں بھی مننا وا، میں زبان وچ بھی اقرار کرنا وا اے جو کچھ بھی لکھے ہویا ہے نا اللہ میں ادے تے ایمان بھی لیاونا، ادا اقرار بھی. بی بی آندی ہے مینوں اے نہیں بس صرف اے عمل جڑا نا اے. انہیں کہا بی بی پھر تینوں مبارک ہوئے اس بابے سیدھے سادے بابے دا اے عمل رب نے قبول کر لے. اس بابے سیدھے سادے بابے دا عمل قبول ہو گئی. او دی قبر دی مٹی دس دیے بھی بابا کا جنت دی بارن. حضرت سہیل احمد بن سہیل سن اے بابیاں دی گل پہ ہو گئی. احمد بن سہیل فرماندے نہیں کہ حضرت اقسم رحمت اللہ علیہ آپ دا جدو وصال ہویا نا تے خواب دے اندر احمد بن سہیل نے ویکھیا ہے. بابا پوچھا کہ بابا سنا رب نے کی کیتا ہے تیرے نال؟ آکھیا رب نے مینوں اپنی عدالت وچ کھلار چڑیا. پوچھا بابا تو اے بھی کیتے سی پچھلا سارا بازی یاد کرے، اے بھی گناہ کیتے، اے بھی گناہ کیتے، اے بھی گناہ کیتے. تے میں سارے مندا رہا تے آخر تے میں آکھیا مولا میں تے انہاں کو سنیا ہے، زہری کو سنیا ہے، زہری نے عائشہ کو سنیا ہے، عائشہ صدیقہ نے حضور کو سنیا ہے، حضور نے جبریل کو سنیا ہے. جبریل آکھیا مینوں رب نے اعلان کیتا ہے، مینوں رب نے کہ جڑا اسلام وچ بڈھا ہو جاندا ہے نا، اسلام وچ دے وال چٹے ہو جاننا، مینوں رب نے دسیا ہے کہ رب نو عذاب دیندیاں حیا
اللہ نے اس بندے نو عذاب دیندے رب آندے مینوں حیا ہوندی جے اسلام وچ چٹے وال ہیں حضرات اے بابے جڑے سن نا بابے اے بابے بڑیاں شیاں ہوندیاں ہیں اے نوجواناں نو انہاں دی قدر کوئی نہیں لیکن جڑے نوجوان بابیاں دی قدر کر جاندے جے او کچھ پا وی جاندے ہن اس بابے دی گل کرن لگا جتھوں میں شروع ایک بابے نو کسے ویکھیا کہ بابا جڑا نا ریل نو چمدا ہے ریل نو چمدا بابے کو پوچھا بابا یہ دسو اس ریل نو کیوں چمنا ہے اے جڑی ریل ہے بابا اس ریل نو آندا ہے تانوں نہیں پتا اس ریل دے اوتے قرآن رکھا اس ریل نو کیوں چمنا کیوں اس ریل دے اوتے قرآن رکھیا جاندا ہے میں کیا پاپا جس ریل دے اوتے قرآن رکھیا جائے نا تو اس ریل نو چمنا ہے کہ جس ریل دے اوتے قرآن رکھیا جاندا ہے تے میں کیا جس نبی نے اپنے ہتھاں نال علی نو چومیا ہے اسی اس نبی دا نام کیوں نہ جس نبی نے ہتھاں نال علی نو چومیا علی نو چکیا ہے اسی اس نبی دا نام پھر اسی کیوں نہ چکیا جدو پاک علی دی ولادت ہوئی نا علی پاک دی ولادت با سعادت ہوئی تھی علماء فرماتے ہیں علی اکھاں نہیں کھول پاک علی اکھاں ماں پریشان ہو گئی پتر بہت سونا اکھاں نہیں کھولدا پہ خیر ہو ماں دوڑی دوڑی حضرت فاطمہ بنت اسد سرکار کو لا گئی مدینے والیا بچہ تے بہت سونا ہے پر اکھاں نہیں کھولدا بچہ تے بہت سونا ہے پر اکھاں فرمایا ٹھیک ہے لے آؤ ویکھنے چوک کے سرکار دی بارگاہ وچ جدو علی نے جدو سرکار نے علی نو چکیا تے علی نے اکھاں کھول دی مٹی سبحان اللہ میں ان کی سمجھائیں ہاتھ چوکیا کو سبحان اللہ تھانو سلامت رکھے اللہ اکبر کبیرہ حضرات گرامی ذرا توجہ کریا جے میرا ایمان تے میرا وجدان آندا ہے علی نے جدو سرکار دے ہتھاں دے اوتے اکھاں کھولیاں نے حضرات ان علی نبی ول ویندا ہے پیا علی دیاں اکھاں نے نبی دا چہرہ وے حضرات علی پہلی بار اکھ کھولیے چہرہ مصطفیٰ دے اوتے علی دی نظر ہوئی ہے حضرات سلطان العارفین سلطان باہو رحمۃ اللہ علیہ آپ نے اتھے بڑے کمال دی ترجمانی فرمائی آپ فرمان لگے تن میرا چشی ہوئے تے میں مرشد ویکھنا ہر جان سرکار نے فرمایا بی بی تو تے آندی ساں اے اکھاں نہیں کھلدا تو تے آندا ساں اکھاں نہیں ہیں میں تے آنا واں بی بی علی ورگیاں کسے دیاں اکھاں
تو آندھی سان کے دیا اکھاں کوئی نہیں کھولدا جنے اکھاں کوئی نہیں بی بی میرے کولوں پوچھ تو آنی اکھاں کوئی نہیں میں آنا وا اس ورگیاں کسے دیاں اکھاں تو فرمایا کہ جے علی نے اکھاں جس بابے نے بابا اس قرآن جتے قرآن رکھیا جاندا ہے بابا اس قرآن دے اس ریل نو چمدا ہے اس ریل نو چمدا ہے جدے تے قرآن رکھ محبت ہے نا ہے کہ قرآن دی جدے نال نسبت تے سنی نبی دا نام اس واسطے ہے سنی نبی دا نام کیوں نہ چمن نبی دا نام کیوں نہ چمن کہ جس نبی نے اپنے ہتھاں دے اوتے علی نو علی نو جے بارے علی خود فرماندے نے فرمایا کہ ایک جنگ دے وچ نا علی دے دشمن جڑے سن انہاں وی قرآن ہاتھ پڑے ہوئے سن انہاں وی قرآن ہاتھ پڑے ہوئے سن تے او بھی آندے سن اسی سچے ہاں اے قرآن ساڈے اسی سچے ہاں تے علی نے پتہ کی فرمایا اوئے سنو اے جڑے انہاں کول چپ قرآن علی بولدا علی بو فرمایا علی حق نال حق علی نال ہے جتھے علی ہونا ہے حق جتھے علی ہونا ہے حق میں کیا جس علی نو نبی نے چمیا ہے سنی اپنے نبی دا نام تاں کر کے چمدے نے اوے او تے سیدھا سادہ بابا ہے تے او جتھے قرآن رکھیا جاندا ہے اونوں چمدا ہے پیا تے میں کہ اسی اس نبی دا نام ہی چمنیا جس نبی نے علی نو چکیا ہے تے اسی اس ابو بکر نال بھی پیار کرنے ہاں جس ابو بکر نے نبی نو چکیا ہجرت دی رات جس ابو بکر صدیق نے نبی نو کندیاں تے چکیا ہے نا اس ابو بکر صدیق نال بھی احترام کرنے ہیں تے پھر اس حسین دا بھی اسی اس حسین نال بھی کیوں نہ پیار کریں کہ جس حسین نال تیرے میرے آقا نے جس حسین نو چکیا اپنا لعاب چسایا ہے حسین نو تیرے میرے نبی نے اپنا لعاب چسایا ہے تے آقا کریم نے خود اذان بھی دیتی ہے خود کتی بھی دیتی ہے تے جس جدی جدا تعلق نبی نال ہو گیا یعنی قرآن نال ریل دا تعلق ہویا ہے اساں اس ریل دا احترام کیتا ہے قرآن نال کپڑے دے خلاف دا منسوب ہویا ہے اساں اس کپڑے نو عام کپڑا نہیں سمجھیا کیوں اس واسطے دا تعلق قرآن نال ہو گیا ہے جویں جدی نسبت قرآن نال ہوندی گئی حضرات او دا احترام ساڈے دل وچ پیدا ہوندا گیا اسی طرح جدی نسبت صاحب قرآن نال ہوندی گئی ہے اسی او دے نال بھی محبت اساں او دے نال بھی پیار کرنا کیونکہ اصل مرکز تے حضور دی ذات اوے بھولیا اصل مرکز آقا کریم علیہ الصلوۃ والسلام دا حضرات معمول سی اس حسین نو جویں نبی نے چکیا ہے حسین نو نبی نے چکیا ہے کیویں چکیا ہے اگے آقا حسین دی بھائی نصیر صاحب ولادت با سعادت دا تذکرہ کر رہے سن تے میں کہ جس نبی نے حسین نو چکیا ہے نا تے پتہ ہے کیویں چکیا ہے سرکار دی عادت مبارکہ ہے جدو محبوب کائنات علیہ الصلوۃ والسلام فجر دی نماز پڑھا لیندے نے نا تے صحابہ ول منہ کر صحابہ ول منہ کر لیندے صحابہ سرکار دے چہرے نو ویکھدے نے تے جڑے بھی دکھ تے پریشانیاں ہن صرف حضور دے چہرے نو تکدیاں نال ہی دور ہو جاندے آؤ حضرات گرامی ذرا توجہ کرے آجے میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک دن فجر دی نماز ادا فرمائی ہے ان صحابہ والرخ و دعا فرمائے حضرات خلاف معمول میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نماز مختصر فرمائی ہے پہلے سرکار تو طویل نماز پڑھاندے نہیں عد کردے نہیں لیکن اس دن میرے آقا کریم علیہ السلام نے نماز دے اندر مختصر جے سورت پڑھی ہے مختصر جے فجر دی نماز ادا فرمائیے محبوب کائنات امام الانبیاء سید المرسلین نے حضرات نماز پڑھائیے صحابہ والمختصر جیا چہرہ مبارک کیتا ہے علی نو نال لے آوے میرے کریم نبی نے آقا کریم نو علی نو نال لے آئے کا شان ہے فاطمہ تو زہرا ول چلے گئے نے علی نو فرمایا علی اس دروازے تے کھلونا ہے اندر کسے نو آن نہیں دینا اندر کسے نو آن نہیں دینا اے محبوبہ خیر
دے فرمایا تینوں پتہ نہیں حسین دنیا تے آ گئے نے حسین دی ولادت با سعادت ہوئی ہے تے رب دے فرشتے جڑے نے او بھی آسمان تو زیارت واسطے آوندے نے پے اللہ دے فرشتے زیارت واسطے آوندے نے پے نالے سلامتی لے کے آوندے نے پے اس واسطے علی دروازے تے کھلونا میں کسے نو اندر آن نہیں دینا حضرات ادھر صحابہ نے حضور دا جڑا چہرہ ویکھن واسطے پریشان نے ہن صحابہ انتظار کردے نے پے حضور آن گے ہونے آن گے لیکن جدو طویل وقت گزر گیا سرکار آئے نہیں صحابہ بے چین ہو گئے نے اے اچیاں لمیاں لال کھجورا تے پتر جنان دے ساوے جسنوں میریاں اکھیاں ڈھونڈنے او نظری نہ آوے سنج مسجیاں گلیاں دسنے اتے ویڑا کھاون آوے غلام فریدہ اوتھے کی وسنا جتے سونا نظر نہ آوے غلام فریدہ اوتھے کی وسنا جتے سونا نظر نہ آوے ان صحابہ پریشان ہو گئے نے جاؤ نظر صحابہ آقا کریم دی زیارت واسطے حضرت ابو بکر صدیق پہلے اٹھے نے حضرات فاطمہ الزہرا دے کاشانے والے ٹر پے نے ان سامنے گئے نے حضرت علی دروازے تے کھلوتے نے علی دروازے تے کھلوتے نے ابو بکر اندر جان لگے نے علی فرماندے نے ابو بکر نبی نے روکے اندر کسے نو آن نہیں دینا حسین دی زیارت واسطے فرشتے آ رہے نے حسین دی زیارت واسطے حسین دی سلامتی واسطے اللہ دے فرشتے آ رہے نے اس واسطے اندر نہیں ہونا ہونا عمر آئے نے حضرات وہ بھی بہ گئے نے عثمان غنی آئے نے وہ بھی بہ گئے نے دیگر صحابہ کرام بھی آ گئے نے ربے نے ہن علی دروازے تے کھلوتا ہے اندر حضرات میرے آقا کریم نے حسین نو چکیا ہویا ہے حسین نو اپنے ہتھاں تے چکیا ہویا ہے اللہ اکبر کبیرہ میرے محبوب نالے حسین دے بوسے لیں دینے پہ نالے کائنات نو دستے نے پہ اوہ کائنات آنے ہو اگر میں نو راضی کرنا جے حسین نو راضی کر لے آجے میں نبی راضی ہو جاواں گا اگر حسین ناراض ہو گیا پھر تواڈیاں عبادتاں بھی کسے کام نہیں آنیاں اگر حسین ناراض ہو گیا تواڈے سجدے بھی کسے کام نہیں آنے اگر حسین ناراض ہو گئے تواڈیاں ریاضتاں بھی کسے کام نہیں آنیاں یاد رکھے آجے اے حسین نال پیار کرے آجے حسین نال پیار کرے آجے میرے نبی نے ہتھاں تے چکے آوے آسمان ول نگاہ کیتی ہے اللہم انی احبہ واحب من یحبہ اے مولا میں بھی حسین نال پیار کرنا وا اللہ تمہیں حسین نال پیار کر تے جڑا جڑا بھی حسین نال پیار کردا ہے اللہ دے نال بھی پیار کر میرے محبوب نے فرمایا میرے غلاموں یاد رکھے آجے اے جنت دے سردار نے حسن تے حسین جنت دے سردار نے اے جڑے جنت وچ جانا چاہندے ہو انہاں سرداراں نال پیار کر لو انہاں سرداراں نو خوش کر لو جنت دی ٹکٹ مل جائے گی اگر سردار ناراض ہو گئے اے جنت دے سردار اگر ناراض ہو گئے پھر یاد رکھے آجے اے لکھ نفل نمازاں اے پڑھ پاویں لکھ لمبے سجدے کر پاویں پر جے توال رسول دا اے دشمن تیرا ہونا بیڑا پار بھی حسین نو چکے سرکار باہر لے کے آئے حضور باہر لے کے آئے جس ویلے باہر لینے تے علی نو فرمایا علی تینوں پتہ ہے کتنے فرشتے آئے نے سنیا کتنے آئے نے علی نے فرمایا یا رسول اللہ میں دساں ابو بکر تینوں پتہ ہے عمر تینوں پتہ ہے عثمان تینوں پتہ ہے آکھیا مدینے والا نہیں علی آندے نے سنیا میں دساں کنے آئے نے سرکار 10 کنے آئے نے آکھیا یا رسول اللہ 4,24,000 فرشتہ
4 ਲੱਖ ਤੇ 24,000. فرمایا علی تینوں کیویں پتہ لگا؟ علی تینوں کیویں پتہ لگ گیا؟ آکھیا سونیا فرشتے ہوندے جاندے سن تے آپس وچ گلاں کردے پے، آپس وچ گلاں کردے پے سن. انہاں دی گل میں سن لئی تے مینوں پک ہو گیا. اے فرشتے جڑی گل کردے پے نے تعداد ای تے سرکار نے فرمایا علی ایک اور گل میں نہ تانوں دس دیں. آکھیا سونیا دسو. فرمایا فرشتیاں وچ جڑے آئے نا انہاں فرشتیاں وچ کوئی فرشتہ بھی سی، ایک فرشتہ بھی سی جڑا ایک واری آسمان تے بڑا بہت اعلیٰ فرشتہ اعلیٰ ڈیوٹی تھی. وہ فرشتہ بھی سی. انہیں ایک باری زمین تے نا نظر پائی نے تے ایک معذور بندہ ویکھیا جڑا چل نہیں سکدا، جڑا کھا نہیں سکدا، جڑا پی نہیں سکدا. یہ دل وچ خیال ہے یا اللہ اینو پیدا کرن دا کی مقصد ہے؟ ایدی جدوں معاشرے نو لوڑ ہی کوئی نہیں تے یا اللہ اینو کیوں پیدا کیتے؟ تے سرکار نے فرمایا رب نو اس فرشتے دی ایک گل جڑی ہے نا پسند. حضرات تکبر ایسے چیز دا ناج یاد رکھے. تکبر اور کسے نہ. حضور نے فرمایا دنیا جڑے متکبر نے نا تکبر کرنا لے فرمایا قیامت دے دن چونٹیاں دی طرح ہون گے. کیڑیاں رب انہاں نو کیڑیاں بنا دے گا تے کیڑیاں دی طرح زمین دے نال چمٹ چمٹ کے چل رہے. تکبر ایسے چیز دا ناج. تکبر دا مطلب کی ہے؟ تکبر دا مطلب ہے کہ اپنے تو دوجے نو حقیر سمجھنا. تکبر دا مطلب کی ہے؟ اپنے تو دوجے نو کم تر سمجھنا، اپنے تو دوسرے نو حقیر سمجھنا، اپنے آپ نو اچا سمجھنا. تے جڑا اپنے آپ نو اچا سمجھے نا تے دوجے نو حقیر سمجھے تے حضور نے فرمایا جدے دل وچ رائی دے دانے دے برابر بھی تکبر آ گیا نا انہیں جنت وچ جانا ہی. رائی دے دانے دے برابر تکبر آ گیا انہیں جنت وچ نہیں جانا. فرمایا کہ ادا نہ ہی تو تکبر ہے. ایک بندہ دوجے نو اپنے تو حقیر سمجھے پاویں پیسے چ کاٹے یار کی ہوئے ہیں او دے کپڑے جناب او دے کپڑے جناب او دے ان دھوتے نے تے کی ہو گیا ہیں. اگر اس دے کول جناب دولت نہیں تے کی ہو گیا او دی جُتی ٹوٹی ہوئی ہے تے کی ہو گیا ہیں. بزرگ فرماندے نے کہ موچی سی جُتیاں گڈا نہ کسی نے نا آکھیا بھئی تے یار کو بزرگ کسے انہاں کہا کہ اللہ دا نا کسی نے ولی ویکھنا ہوے نا او جڑا جُتیاں گڈا نہ لینا او اللہ دا ولی نہیں. وہ بابا جڑا نا انہیں خیال ہونا کہ یار اے اللہ دا ولی جڑا سارا دن جُتیاں گڈدا ہے پیا او اللہ دا ولی کیویں ہوگا؟ انہیں اللہ اس کول گیا انہیں کہا یارا تیرے بارے میں سنیا ہے اے دس تیرے وچ کیڑی خصلت ہے کہ تینوں اللہ دا ولی بنا چھڑیا؟ انہیں کہا اور تو کوئی نہیں تواڈے ورگا ہی ہاں بس جدوں میرے کول کوئی جُتی لین آوے نا تے میں دل وچ نیت کرنا مولا تو جاننا ہی اے دی جُتی میں چنگی تو چنگی اس واسطے کرنا کہ اے میرا محمدی بھائی ہے، اے بھی میرے سرکار دا امتی ہے، اے بھی میرے آقا دا امتی ہے تے اگر ادھے نال میں پیار کراں گا نا تے میرا نبی میرے تے خوش ہو. حضرت عمر بن عبدالعزیز کو حضرت عمر بن عبدالعزیز سیدزادہ آ گیا، سیدزادہ آ گیا. آپ نے نا کھڑے ہو کے آپ سردار سن خلیفہ سن کھڑے ہو کے استقبال کیتا ہدیہ پیش غلام کہ اے امیر المومنین اے دسو تساں ادھے واسطے اتنا ہدیہ پیش کیتا ہے. فرمایا تانوں پتہ نہیں ہے سیدزادہ ہے تے میں اتنا تو مینوں یقین ہے کہ اس سید زادے دا جڑا میں احترام کیتا ہے نا سیدہ کائنات فاطمہ الزہرا ضرور خوش ہیں. فرمایا سید زادے دا احترام کیتیاں سیدہ کائنات خوش ہوے گی، سید زادے دا احترام کیتیاں مولا علی خوش ہون گے، سید زادے دا احترام کیتیاں حسن تے حسین اس بات فرمایا تو کسے بندے نو اس فرشتے نو رب نے فرمایا اس واسطے اس فرشتے نے دل خیال کیتا کہ یا اللہ اس نو پیدا کرن دی لوڑ کیڑی سی جڑا چل نہیں سکدا، جڑا جناب کھا نہیں سکدا، جدے ہاتھ بھی جناب کوئی نہیں، جدے پیر بھی کوئی نہیں تے یا اللہ اس نو پیدا کرن دا کی مقصد؟ رب نو اس دی ایک گل جڑی نا پسند کی تے رب نے اس فرشتے دے پر جلا کے وہ کاف دے وچ جا کے سٹا تے فرمایا جدو اے فرشتے آ رہے سن حسین دی سلامتی واسطے حسین دی زیارت واسطے تے فرشتے ویکھیا تے انہیں آکھیا یارا کدے جاؤ؟ آکھیا تانوں پتہ نہیں حسین پیدا ہو. انہیں کہا میں اتنے عرصے تو جناب اے سڑدا پیاں تے مینوں بھی لے جاؤ ہو سکدا حسین دا صدقہ میری بگڑی بن جائے ہے حسین دا صدقہ ہی بگڑے. انہیں کہا چلو آ جاؤ. جدو آیا نا فرشتہ حسین پاک دی ولادت با سعادت ہوئی تے آسمان تے فرشتے رب نے فرمایا کہ اے فرشتے جبریل نو فرمایا جبریل انو آکھ اگر چاہنا ہے نا تیری بگڑی بن جائے
تے جڑا حسین دے جسم نال کپڑا لگیا ہے نا او کپڑا اپنے جسم تے لا تیرا او دا بھی بحال ہو جائے گا تیرے پر بھی رب بنا فرمایا اس فرشتے نے کیتا ہے او فرشتہ جڑا جے پر جل گئے سن جڑا او دے تو تھلے لے گیا سی اس فرشتے دے جسم دے نال اس آقا حسین دے جسم نال جڑا کپڑا لگیا سی نا اس او کپڑا اس فرشتے دے پر نال لگیا ہے تے رب نے اس فرشتے دا او دا بھی بحال کر چھڑیا ہے تو اس فرشتے دے پر بھی لا چھڑیا آؤ حضرات گرامی اس بات پہ سنیو اسی نگر نگر بستی بستی کریا کریا اے ہوئی پیغام دے رہے ہیں کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آخر دوتے نا آخر چونکہ رمضان مبارک دی آمد غسل دا تے تیمم دا طریقہ دس اے دس کے جونا ہے تو انہوں تے جڑے پہلے اٹھ گئے پھر او نہ کہن بھئی اصل لنگر تو تازی رہ گئے تے انشاءاللہ اے رمضان دی آمد ہے پھر رمضان وچ ہر بندے دا آپ ہی نماز پڑھن تے دل کر دے اے پورا سال اسی باز کرتے رہنے ہیں نماز دی دعوت دیندے رہنے ہیں جناب نیکیاں دی دعوت دیندے رہنے ہیں حرام تو بچن دا پیغام لیکن بندے ٹس تو مز نہیں ہوندے رمضان وچ ایسی کشش ہے نا این چند چڑھدا جاندا ہے تے بندیاں دے دل دے جناب میل اتر جاندا ہے سیدھے جنے سال بھی نماز نہیں پڑھی بس ہیں اے دا مطلب ہے کہ او رمضان دے آن وچ ایسی کشش ہے آج بھی پتہ لگتا ہے مدینے والے نے جڑا 1400 سال پہلے فرمان جاری کیتا سی نا فرمایا میرے غلاموں جدو رمضان دا چاند چڑھ جائے نا تے فرمایا جنت دے دروازے کھل جاندے نے شیطان نو قید کر دیتا جاندا ہے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے تے لوکاں دا آسمان تے چاند رمضان دا نظر آوندے نال ہی مسجداں دا فل ہو جانا صفا دا مکمل ہو جانا اے دا مطلب ہے جیڑا بابو نے 1400 سال پہلے اعلان کیتا ہے نا او اعلان بھی برحق ہے او دا اثر بھی آج بھی تازہ او آج بھی نظر آندا ہے پیا کہ رمضان ہوندا کوئی بندہ جناب اعلان کر کے نہیں دستا پہ آؤ مسجد آل کوئی اعلان کر کے گلیاں گلیاں چ نہیں دستا آؤ مسجد آل آؤ جناب نماز آل آؤ تراویح آل لیکن او دے باوجود مسجد فل ہو جائے او دے باوجود اس واسطے کہ رمضان دے اندر جڑا سرکار نے فرمایا سی نا کہ قید شیطان نو قید کر دیتا ہے لیکن جڑے ہن بھی نہیں ہوندے نا اے دا مطلب ہے کہ وہ شیطان انہاں دے اوتے ایسا حملہ کیتا ہے بلکہ انہاں نو شیطان نے ایسا عادی بنا چھڑیا ہے انہاں دا نفس شیطان نے انہاں کو کمزور کر چھڑیا ہے کہ جتھے جناب پاپی سارا سال جڑے نماز نہیں پڑھتے او بھی ہوندے نے پے رمضان وچ ہن شیطان دا او آلہ کار بن گیا ہے ہن بھی نہیں آ رہے مطلب شیطان آپ تے قید ہو گیا آپ تے قید ہے لیکن او دا حملہ جو رہنا او دا اثر اجے تک او دے اوتے باقی اگے تے منیا شیطان پر خلیندا ہے ہن تے قید ہو گیا ہن کیوں مسجد نہیں آندا اوئے اونوں رب کول توبہ بھی کرنی چاہیے معافی بھی منگنی چاہیے تے میں صرف یہ نہیں آکھاں گا اونوں صرف رب کول معافی نہیں منگ رب کول معافی منگے تے 5 تے 12 دا صدقہ اس واسطے ذات گرامی ساڈا اعلان کریا کریا بستی بستی نگر نگر اسی یہی پیغام دے رہے ہیں کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول جا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا آخری گل کرنا تقریر مکاننے ایک دن سرکار جا رہا ہے سرکار کی ہو رہا ہے اچھی بولیا جا رہا ہے صحابہ دے نال جا رہا ہے اچھی تو بولو زبان اللہ
لنگر بھی ہو گیا ہے جزاک اللہ پاک سلامت رکھے دعاواں وچ بابا جی یاد رکھیا ہے اچھی بولو سبحان اللہ سرکار جا رہے نے بچے کھیڑ دے ظاہر اج بھی بچے کھیڑ دے نے پے تے بچیاں نال پیار کریا کرو اے مدینے علی سرکار نے پیار کیتا بچیاں نال پیار کرنا بلکہ محبوب علیہ الصلوۃ والسلام کہ جے دے دل وچ بچیاں دا رب پیار پا چھڈے نا او دے دل دے اوتے رب دی رحمت دا اثر اے رب دلاں وچ محبت تے پیار رب پاندا ہے نا فرمایا جے دے دل وچ رب اے اج کل رمضان شریف چڑھ جانا نا تے کئیاں نمازیاں جانیاں نو بچیاں کولوں بڑا جناب انہاں نے بچیاں نو بڑے جناب تنگ کردے کی کردے نے بچے تنگ کردے بچے تنگ انہاں بچیاں نو دور کرن دی کوشش کردے نا نا بچیاں نو دور نہیں کرنا بچیاں نو کول بٹھا کے انہاں نو پیار کرنا اوے بچے پیار دی زبان دا جڑا انہاں تے اثر ہوندا ہے نا اے دیر تک رہندا ہے تسی مار نال چپ کراؤ گے تو تھوڑی دیر چپ کرن گے اگر پیار نال سمجھاؤ گے تے زیادہ دیر تک چپ کر یہ گل بھی اصل اے پکی گل نہیں جس بچے کو تساں کام لینا پیار نال لوگے نا پیار نال لوگے نا او بہتا بھی کرے گا تو شوق نال بھی کرے گا تے جس بچے نو مار کے کراؤ گے نا تے او کام تے کرے گا پر بد دلی نال کرے گا او خوش ہو کے اللہ اکبر کبیرہ حضرات گرامی ذرا توجہ کرے آجے میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم حضرات صحابہ دے مجمع عام دے اندر صحابہ دے جمع غفیر دے اندر محبوب کائنات تشریف لے جا رہے ہیں مدینے دیاں گلیاں نے حضور تشریف لے جا رہے ہیں رستے دے اندر ویکھے آوے بچے کھیڑ دینے پہ انہاں بچیاں وال حضور ویکھ کے نالے خوش ہون دینے پہ نالے سرکار مسکران دینے پہ حضرات انہاں بچیاں وچ ایک بچہ ایسا بھی ہے جدے کپڑے بھی جب کپڑے بھی جناب اتنے پاک نہیں ہیں حضرات جدا چہرہ بھی پرا گندا وے جدے وال بھی پرا گندا نہیں حضرات کسے غریب خاندان دا لگدا وے محبوب کائنات نے اس بچے والے ویکھے آوے حضرت کرام ویکھ رہے نے حضور اس بچے والے ٹر پے نے اس بچے والے چلے گئے نے اس بچے دے قریب ہوئے نے ان صحابہ ویکھ رہے نے کائنات دے آقا نے اس بچے نو اپنے قریب کیتا وے اس بچے نو سینے نال لایا وے اس بچے دی پیشانی تے بوسا دیتا وے ان صحابہ حیران نے سوچ دینے پہ اے مدینے دے تاجدارا اے حسن بھی تے نہیں اے تے حسین بھی نہیں اے محسن بھی نہیں اے سونے اس بچے نال اتنا پیار اس بچے تے اتنی شفقت اس بچے نال اتنی رحمت اے مدینے والے اس بچے نال اتنا پیار کیوں کیتا جا رہا ہے اس بچے نال اتنی محبت کیوں کیتی جا رہی ہے ان صحابہ نے حضور کو پوچھیا اے محبوبہ آقا کریم کو پوچھیا اے سونے اس بچے نال پیار کیوں پہ کر دیو حضور فرماندے نے اے صحابہ اے او بچہ وے جنوں میں ایک واری تکیا وے اے جتھے جتھے میرے حسین دے قدم لگ دے نے اس جگہ دی مٹی نو چک کے اس مٹی دے بوسے دیندا اے پیا اس مٹی نو چومدا اے پیا جس مٹی دے اوتے میرے حسین دے قدم لگے نے اے صحابہ جدوں دا اے منظر ویکھیا وے مینوں اس بچے نال پیار ہو گیا وے اس بچے نال محبت ہو گئی ہے اے صحابہ تسی گواہ بن جاؤ جدوں قیامت دا دن ہوے گا اس بچے نوں بھی میں اپنے نال جنت وچ لے کے جاواں گا اس بچے دے ماں تے باپ نوں بھی جنت وچ لے کے جاواں گا اس تربیت دا اثر ہے کہ اس بچے دے دل وچ آل نبی دی محبت ہے اے ماں باپ گڑتی وچ پاندے نے نا اے سرکار میں اپنی اولاد نو ترے چیزاں سکھاونا سونیا کیڑی فرمایا اپنے نبی دی محبت سکھا کے جاؤ سونیا اور فرمایا نبی دی آل دی محبت بھی سکھا کے جاؤ سونیا اور فرمایا قرآن بھی سکھا اے ترے گلاں اپنی اولاد دے گھٹی وچ پا چھڈنا نبی دی محبت نبی دی آل دی محبت تے قرآن دی تعلیم اے بچے نو دے کے جاؤ نہیں فرمایا جس باپ نے اے ترے چیزاں اولاد نو دے چڑیاں اس باپ ہون دا حق حضرات مرض کی تقریر ختم ہو رہی غسل کرن دا رمضان دی آمد دے حوالے نال میں ہور بھی فضیلتاں رمضان دیاں دس سکدا لیکن وہ فضیلتاں تانوں اتنا فائدہ نہیں دینا جتنا اے غسل دا کسے ایک بندے نو بھی فائدہ ہو گیا نا
تے میں سمجھ رہا کہ میری رمضان کی ساری عبادت ایک پاس تے اے عمل میرا ایک پاس، کیونکہ غسل دا طریقہ آج کل لوگ مطلب پوچھ دے نہیں، اے نہیں بھائی امام صاحب نو آمدہ نہیں یا گھر وچ کسی نو آمدہ نہیں، آمدہ ہے، صرف شرم اتنا ہے کہ شرم تو لوگ پوچھ دے نہیں کہ یارا اے پوچھئے تو آکسی گیا اگے ہونتا ہی کدھر ہے، اور ایک کرنا بھی نہیں۔ اگر کوئی تو آڈے کو پوچھے نا تو پھر آقا حسن تے حسین دا عمل بڑا پیارا عمل ہے۔ ایک دن نا آپ مسجد گئے نا تے ویکھے کہ بابا نماز وضو کرتا ہے، بابے نے وضو کیتا ہے تے بابے نے وضو ٹھیک کوئی نہیں کیتا، ٹھیک کوئی نہیں کیتا۔ حسنین کریمین نے سوچا ہن بابے نو میں آکھنا بابا اے تیرا وضو ٹھیک نہیں، تے جویں اج دے بابے نے نا وہ آندے نے ساڈی ایویں تے نہیں چٹی ہو گئی ہے، تو چپ کر جویں اسی کیتا انج ٹھیک ہے، لیکن شہزادیاں نے ایسا عمل کیتا ہے کہ حضور دی امت دے اوتے رحم فرما چھڈیا، فرمایا میرا امتی میرے حبیب دا امتی بھی اگر کوئی کسی بابے نو نصیحت کرنا چاہے تو اس طریقے نال انہاں کی کیتا ہے، انہاں کہ بابا جی بابے اور وضو کر لیا نا مسجد ال جاؤن لگے نے، بابا جی تھوڑی دیر ٹھہریا، اے بابا جی تھوڑی دیر، آکھیا دسو پترو کی گل، آکھیا بابا جی اسی دوویں وضو کرنا ہے تے تساں دسنا ہے ساڈا وضو کتوں ٹھیک نہیں، ساڈی اصلاح کرنی ہے بابا جی، تساں ساڈی اصلاح کریا ہے، سانو صرف دسیا ہے کہ ایتھوں بیٹا تہاڈا ایتھے وضو ٹھیک نہیں، آکھیا ٹھیک ہے بابا کھلو گئے حسن تے حسین نے انج وضو کیتا جویں مدینے والے نے دسیا، حسن تے حسین نے انج وضو کیتا ہے جویں محبوب نے دسیا سی، فرمایا یا ایھا الذین آمنو اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین، فرمایا ہاتھاں والوں شروع کیتے کلی کیتی ہے، نک وچ پانی پایا ہے، چہرہ دھوتا ہے، حضرات کونیاں دھوتیاں نے، مسا کیتے پیر دھوتے نے، انہاں اونج وضو کیتا ہے جویں مدینے والے نے انہاں نو سمجھایا، دوواں اکو جہا وضو کیتا ہے۔ جدوں وضو کر رہے نا تے آقا کریم علیہ الصلوۃ والسلام شہزادیاں نے ہن بابا جڑا کھلوتا سی نا انہوں اپنی غلطی دا خود احساس ہو گیا، اپنی غلطی دا خود احساس ہو گیا، انہیں پتہ کیا کہ بابا جی دسو کی، انہیں کہ میرا پترو تہاڈا وضو تے ٹھیک ہے میرا غلط سی، تے ہن آئندہ میں ایسی غلطی نہیں کراں گا، جیڑی غلطی اج تساں جس طریقے نال سمجھایا ہے نا اس طریقے نال ہن تک مینوں کسے سمجھایا ہے، حضرات پوچھ دے رہی اگر پوچھن تو بندے دی اصلاح ہو سکی۔ غسل دے اندر کوئی ایڈا لمبا چوڑا تو نہیں، غسل ناؤن نو ہی آندے نے، لیکن ایک صرف عام ناؤن ہوندا ہے، ایک ہوندا ہے جڑا ناپاکی دا ناؤن ہے۔ کسی نے نا شیخ سادی کول پوچھا سادی یہ دسو بندہ بالغ کدوں ہوندا ہے، انسان بالغ کدوں ہوندا ہے؟ سادی فرمایا کتاباں وچ اے لکھیا ہوا ہے کہ جدو 14 سال یا 15 سال بچے دی عمر ہو جائے یا زیر ناف بال آ جان ہو جائے ادو بچہ بالغ ہو جاتا ہے۔ تے آپ نے فرمایا سادی ہور آکھیا میرے نزدیک بالغ ہون دی ایک اور بھی شرط، آکھیا او کیڑی؟ فرمایا میں اس نو بالغ سمجھنا وا جنوں دین دی سمجھ آ ہے۔ فرمایا بالغ بندہ ہوندا ہی اودوں ہے جدوں اونوں دین دی سمجھ لگنی شروع ہو جائے، جدوں اونوں اپنی بنیادی گلاں جڑیاں نے نا اونوں سمجھ آ جائے۔ فرمایا سادی آندا ہے میرے نزدیک او بالغ ہے بھاویں او دی عمر 50 سال ہو جائے 60 سال ہو جائے، جنوں غسل دا طریقہ نہیں، جنوں وضو دا طریقہ نہیں، جنوں نبی دے دین دیاں بنیادی گلاں نہیں، سادی آندا ہے میرے نزدیک او بالغ ہے ہی نہیں، میرے نزدیک او اجے نابالغ۔ بالغ وہ ہے جڑا چھوٹی عمر چ دین سمجھ آئے، کیونکہ بزرگی با علم است نہ بسال، فرمایا بزرگی علم نال ہوندی ہے عمر نال نہیں، چٹے والا نال بزرگی نہیں ہوندی، علم نال ہوندی ہے۔ تو جدو انسان فرمایا دین نو سمجھن لگ پے اودوں بالغ۔ غسل دے اندر 3 فرض کتنے؟ اچھی بولیا ذرا، تسی بولو گے میرا حوصلہ ودے گا، پھر اور زیادہ زبان دے اندر تاثیر ہوے گی۔ کتنے فرض نے؟ 3۔ وہ 3 فرض بھی وچے آ جان گے، لیکن طریقہ سن لو۔ جدو انسان صبح اٹھے نا کپڑیاں دے اوتے ناپاکی محسوس کرے اور اپنے آپ نو ناپاک محسوس کرے، اپنے آپ نو ناپاک سمجھے، اس وقت انج سمجھ لے کہ جدو میرا جسم ناپاک ہے نا ہن میں زبان نال قرآن نہیں پڑھ سکتا۔ قرآن ہے اچھی بولے، قرآن ہے مسجد دے اندر داخل ہے، قرآن نو ہاتھ نہیں لا سکتے۔ ایتھے ایک اور مسئلہ بھی تساں گل بیبیاں بھی دسنی، بیبیاں بھی دسنی ہے کہ
جڑیاں بیبیاں نے نا انہاں ایام دے اندر نماز تے نہیں پڑھ سکتی، قرآن تے نہیں پڑھ سکتی، لیکن او وضو کر کے تے باقی ذکر اذکار او کر سکتی ہیں۔ او اے جڑے دن نے نا 10 دن یا 6 7 8 دن جڑے عورتاں دی ناپاکی دے ہوندے نے نا، او اے نہ سمجھنا کہ اسی قرآن نہیں پڑھ سکتے، اسی اور بھی کچھ نہیں کر سکتے، اسی جناب نماز نہیں پڑھ سکدیاں تے اور بھی کچھ نہیں کر سکنا، نہیں انہاں بیبییاں نو دسو کہ رب نے تہاڈی زبان نو پاک کیتا ہے تے اس حال دے اندر تسی باقی ذکر اذکار کر سکتے، تسبیح لے کے استغفار کر دیا رہو۔ اے رمضان دے مہینے دا ایک عمل جڑا ہے نا وہ 70 گنا زیادہ رب بتا دے تے تسی بھی جڑا ہے نا فرمایا جس حالت صرف قرآن نہیں بندہ پڑھ سکتا، مسیت وچ داخل نہیں ہو سکتا، لیکن باقی دعا پڑھ سکتا ہے، دعا کر سکتا ہے، باقی ذکر اذکار اگر وہ کرنا چاہے تو کر سکتا ہے، لیکن کوشش کرے نہ پاکی تے پاکی میاں زیادہ عرصہ نہ اے یاد رکھے حضور نے میں جس گھر دے وچ جنبی ہوے نا ناپاک بندہ جس گھر وچ ہوے نا اللہ دے فرشتے اس گھر وچ نہیں آتے، جی ہاں ایویں بلا وجہ جناب ہے پانی بھی ہے ٹائم بھی ہے سب کچھ ہے تے ایویں بے وجہ جناب اپنے آپ کو ناپاک رکھنا یہ بہت بڑا جناب گناہ بھی بنتا۔ فرمایا کہ ایک نماز تو لے کے دوجی نماز تو پہلے تک بندے کو اتنا کو ٹائم ہوندا ہے کہ اگلا رات نو اگر غسل واجب ہویا ہے تے فجر دی نماز تک تاخیر کر سکتا ہے، لیکن فجر دی نماز تو زیادہ تاخیر نہیں کر سکتا۔ بات سمجھ لگی؟ جسم ناپاک ہو گیا ہن کی کرے؟ فرمایا کہ اے کام نہیں کر سکتا، کعبے دے وچ ہے تے کعبے دا طواف بھی نہیں کر سکتا، کی کرے ہن سب تو پہلے حضرات استنجا کرے، کی کرے؟ استنجا کرے، چھوٹا پیشاب کرے تاکہ کوئی قطرے ران دینے کو بھی نکلے۔ اے نوجوان بھی خاص طور تے جنہاں نو سکول وچ استاد نہیں نہ دسدے وہ بھی یہ گل ذرا غور کرے، حالانکہ ماں باپ دی یہ ڈیوٹی ہے، ماں دی ڈیوٹی ہے کہ بچی بالغہ ہو جائے تے بچی نو غسل دا طریقہ سمجھا دے، باپ دی ذمہ داری بلکہ باپ دا فرض ہے کہ جدوں ویکھے کہ میرا بچہ بالغ ہو گیا تے بچے نو بہا کے او پتراں کولوں اولاد نو شرماونا نہیں چاہیدا تے اولاد کولوں ماں پیو نو نہیں شرماونا، انہوں نے سمجھاوے بیٹا ہوں تیرے تے غسل فرض ہے، اے بیٹا غسل دا اے طریقہ ہے، یہ ساڈے نبی دا طریقہ ہے، اے ساڈے قرآن نے دسیا ہے، ساڈے فرد مصطفیٰ نے دسیا ہے۔ سب تو پہلے کی کرے؟ استنجا کرے، استنجا کرن تو بعد تھلے والا دھڑ دو، کی کرے؟ تھلے والا دھڑ دو، توڑ تو بعد حضرات ہن غسل شروع کرنے ایتن تک گھٹاں تک ہاتھ دھوے، پھر جڑی کلی کرنی نا وہ کلی عام کلی نہیں، غسل جڑا فرض غسل ہے او دی عام کلی نہیں، او دے وچ اس کلی دا نام ہے غرغرہ، غرارہ، لیکن روزہ نہ ہوئے شرط ہے کہ روزہ نہ ہوئے تو غرغرہ یا غرارہ، اور غرارے وچ